بسم اللہ والحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ اجمعین۔ احباب گرامی، سیرت النبی علیہ السلام دے مبارک سلسلے دی یہ پنجویں قسط ہے، پنجواں درس ہے۔ گزشتہ قسط دے اندر اساں یہ چیز پڑھی ہے، سمجھی ہے کہ نبی علیہ السلام دے اتے وحی دا آغاز، نبوت دا آغاز کیویں تھیا ہے۔ یہ قسط دی ابتدا دے اندر تمہیدی طور تے اساں یہ چیز سمجھدے سے کہ وحی کیڑی چیز کو آکھا ویندے۔ وحی دا لغوی معنی او اے ہے اشارہ کرنا یا چپ چپاتے کوئی گال کہیں دے دل دے اندر سٹ دیونا۔ ان دا اصطلاحی معنی اے ہے کہ اللہ تبارک و تعالی اپنے فرشتے دے ذریعے اپنے نبیاں تے اپنے رسولاں دے اتے وحی کو نازل کریں دیں، اپنے پیغام کو نازل کریں دیں، اپنے احکامات کو نازل کریں دیں۔ وحی دی بنیادی طور دے اتے دو قسمہ ہیں، وحی مطلو تے وحی غیر مطلو۔ وحی مطلو او وحی ہے کہ جیڑی وحی دے اندر یا جیڑی وحی دی اساں نماز دے اندر تلاوت کریں دے سے جن دے الفاظ تے معانی وحی اللہ تعالی دی طرفوں نبی علیہ السلام دے دل دے اتے نازل تھیں۔ تے وحی غیر مطلو او وحی ہے جن دے مضامین تے اللہ تبارک و تعالی دے ہیں، لیکن نبی علیہ السلام نے انہاں مضامین کو اپنے الفاظ دے اندر امت دے سامنے پیش کیتے۔ ایکو حدیث قدسی بھی یاد ہیں تے عام جڑی حدیث نبوی ہے، یعنی نبی کریم علیہ السلام دیاں گالیاں، آپ دے اعمال، آپ دے فرامین، آپ دے تقاریر، او بھی وحی غیر مطلوع دے اندر شامل کیتیاں ویندن۔ ان دی وجہ اے ہے کہ ساڈا اے ایمان ہے کہ سونے نبی سائیں اپنی خواہش دے تابع تھی کہ اپنی طرفوں دین دے متعلق کوئی گال ارشاد نہ فرمیندے ہن، دین دے متعلق جو بھی ارشاد فرمیندے ہن وہ سونے نبی علیہ السلام اللہ دی وحی دی روشنی دے اندر تے اون وحی دی اتباع دے اندر ہی ارشاد فرمیندے ہن۔ قرآن مجید دے اندر سورہ النجم میں اللہ تعالیٰ ارشاد فرمیندن کہ سونے نبی علیہ السلام اپنی خواہش تو کوئی گال نہیں کریں دے، بلکہ وہ جو بھی فرمینن وہ وحی ہوندی ہے جیڑی انہاں دے اوتے کیتی ویندی ہے۔ ان دے بعد سوال آندے کہ وحی دیاں کیا صورتاں ہیں؟ امام ابن قیم رحمہ اللہ نے وحی دیاں متعدد صورتاں ذکر کیتن، جن دے چوں چند ایک میں تہاڈے سامنے ذکر کرے نا۔ ایک میں جڑا تو پچھلی قسط دے اندر ایک گل دسی ہے کہ نبی علیہ السلام دے اوتے سچا خواب آونا وحی ہے۔ انبیاء دے جڑے خواب ہیں وہ اللہ دی وحی ہوندن، اللہ دا حکم ہوندن۔ جویں سیدنا ابراہیم کو اللہ نے خواب دے اندر یہ چیز دکھائی ہے کہ وہ اپنے بیٹے کو اللہ دے رستے دے اندر ذبح پہ کریں دیں، پیش پہ کریں دیں، تے انہوں نے اپنے خواب کو پورا کرنے دی کوشش کی تھی، تے اللہ تبارک و تعالی نے انہوں دی کوشش کو قبول کیتا۔ اللہ دے رسول نے ارشاد فرمائے ان عینی تنامانی ولا ینام قلبی، کہ میرے اکھیں سمدن لیکن میرا دل نہیں سمدا۔ یہ نبی دی شان ہوندی ہے کہ ان دے دل کو اللہ تبارک و تعالی بیدار رکھیں دیں۔ ایویں فرشتہ آ کے نبی علیہ السلام دے دل دے اندر کوئی گال سٹ دیں دے، یہ بھی وحی ہے۔ یا فرشتہ انسان دی شکل دے اندر آ کے نبی کریم نال کوئی گال کرے، او کو بھی وحی آکھا ویندے۔ تے حضرت جبریل علیہ السلام اکثر حضرت دحیہ کلبی انہاں دی شکل دے اندر، وہ ایک صحابی ہیں، انہاں دی شکل و صورت دے اندر نبی علیہ السلام کو آندے ہوندے ہیں۔ یا ایویں ہے کہ نبی علیہ السلام کو جویں زنجیر ہے لوہے دی یا گھنٹی ہے، این طرح دی آواز آندی ہے تے اون دے نال اللہ تعالیٰ انہاں دے اوتے وحی کو نازل کرندے ہن۔ تے اے جڑی صورت تے کیفیت ہے اے نبی کریم علیہ السلام دے اوتے بڑی وزنی ہے۔ اوویں وی جڑے نبی علیہ السلام تے وحی آندی ہے تے آپ دے جسم مبارک دے اوتے اون دا اثر نظر آندا ہے۔ اما جان سید عائشہ صدیقہ ارشاد فرمیندن کہ نبی علیہ السلام دے چہرے دے اوتے بوجھ دا اثر ہے تے آپ دے چہرے دے اوتے جڑا پسینہ آندا ہے، اساں اون دے نال سمجھ ویندے ہاں سے کہ نبی علیہ السلام دے اوتے وحی نازل تھیندی پئی ہے۔ یہ جڑا فرشتہ نبی السلام تے وحی گھن کے نازل تھیندا ہے حضرت جبریل علیہ السلام، انہاں دا وزن تے بوجھ ہوندا ہے۔ یہاں تک کہ حدیث دے اندر بھی یہ تذکرہ ہے کہ آپ اگر اونٹنی دے اوتے سوار ہوندے ہن تے اون دوران اگر کوئی وحی نازل تھیندی ہے تے جڑی اونٹنی ہے وہ وحی دے بوجھ دی وجہ تو زمین دے نال لگ ویندی ہے، بہ تھیندی ہے، اون تو کھڑا نہ تھیا ویندا ہے۔ یا اے ہے کہ نبی علیہ السلام دے اوتے وحی این صورت اندر میں نازل تھیندی ہے کہ آپ سیدنا جبرائیل کو انہاں دی اصل شکل دے اندر دے دے ہن تے او آپ دے نام ہم کلام تھیندے ہن۔ ایسا نبی علیہ السلام دی حیات مبارکہ دے اندر فقط دو واری تھے۔ یا اے ہے کہ اللہ تبارک و تعالی پردے دے پچھوں اپنے نبی دے نال کوئی کلام کرے، جویں اللہ نے حضرت موسیٰ دے نال کوہ طور دے اوتے پردے دے پچھوں کلام کیتا، یا جویں سفر معراج دے اوتے نبی کریم علیہ السلام نال اللہ تبارک و تعالی نے نور دے پردے دے پچھوں کلام کیتا۔ یہ احباب گرامی وحی دیاں صورتاں ہیں کہ جڑی صورت دے اندر وحی ایک نبی دے اوتے رسول دے اوتے نازل تھیندی ہے۔ اتھاں ایک سوال اے بھی پیدا تھیندے، اج کوئی بندہ اگر یہ چیز دا دعویٰ کرے کہ انہاں صورتیں چوں کہیں صورت
دے ذریعے میرے اتنے اللہ دی وحی نازل تھی ہے تے کیا اساں ان دی گال دے اتنے یقین کرے سوں ان دی گال دے اتنے ایمان گنا سوں؟ نہیں احباب گرامی، اساں او بندے کو جھوٹا بندہ آکسوں، اساں او بندے کو دھوکہ دیون والا بندہ آکسوں کہ جڑا اج دعویٰ کریں دے کہ ان دے اتنے اللہ دی وحی آندی ہے۔ ان دی وجہ اے ہے کہ قرآن مجید دے اندر سورۃ الاحزاب دے اندر اللہ تبارک و تعالی نے یہ چیز کا اعلان فرمائے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین، کہ محمد صلی اللہ علیہ وسلم نام دا جڑا بندہ ہے وہ تواڈے چو مرداں چو کہیں دا باپ نہیں بلکہ وہ اللہ دا رسول ہے تے نبیاں کو ختم کران والا ہے۔ سادہ ایمان ہے، سادہ عقیدہ ہے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی دے آخری رسول تے آخری نبی ہیں۔ آپ دے بعد کوئی نبی نہ آسی، جڑا آسی وہ جھوٹا ہو سی، جڑا یہ دعویٰ کرے سی وہ جھوٹا ہو سی۔ اتنا ایک گل یہ بھی سمجھ گنو کہ قرب قیامت دی علامات چوئے کہ حضرت عیسیٰ علیہ السلام دنیا تے دوبارہ نازل تھی سن۔ احباب گرامی، او بحیثیت نبی دے نازل نہ تھی سن بلکہ بحیثیت امتی دے نازل تھی سن کہ این دنیا دے اتے اللہ تبارک و تعالی نے جناب رسول اللہ علیہ السلام کو آخری رسول بڑھائے۔ ہی سنگو ارشاد فرمایا ہے کہ اے لوگو میں تمہاری طرف بھیجا گیا، سارے طرف رسول بڑھا کے بھیجا گیا، تے اللہ نے یہ بھی ارشاد فرمایا ہے کہ اساں تو کو بھیجے سارے لوگاں واسطے ڈراون والا بڑھا کر، خوشخبری دیون والا بڑھا کر، لیکن اکثر لوگ یہ گال نہیں جانتے۔ احباب گرامی، اون دے بعد جڑی نبی کریم علیہ السلام دی زندگی ہے ان دے بنیادی طور دے اتے دو حصے ہیں۔ ایک آپ دی مکی نبوت والی زندگی ہے، مکی دور نبوت ہے، ایک آپ دا مدنی دور نبوت ہے۔ جڑا آپ دا مکی دور نبوت ہے وہ دعوتی اعتبار نال ترے اساں حصے دے اندر تقسیم کر سکتے ہیں۔ پہلا غیر اعلانیہ دعوت کہ سونے نبی سے چپ چپاتے انہاں لوگاں کو اللہ دے دین دی دعوت دیندے ہیں کہ جڑے لوگ زیرک لوگ ہیں، دور اندیش لوگ ہیں، جنہاں تے نبی علیہ السلام بھروسہ کریں دے ہیں کہ ایک گال کو سمجھ ویسے۔ دوسرا دور وہ ہے جن دے اندر سونے نبی صحیح نے اعلانیہ دین دی دعوت دیون شروع کیتی ہے، تے تیجا او دور ہے جن دے اندر نبی علیہ السلام نے مکہ تو باہر ون کے دین دی دعوت دیون شروع کیتی ہے۔ پچھلی جڑی قسط درس صحیح ان دے اختتام دے اندر میں تمہارے سامنے ذکر کیتا ہے کہ سونے نبی صحیح علیہ السلام دے اتے جڑے پہلی وحی نازل تھی ان دے بعد کچھ وقفہ آ گیا جی کو فترہ وحی آکھا ویندے، اے چند دیاں دے اتے محیط تھی۔ وقفے دے دوران نبی علیہ السلام کو حوصلہ بھی تھیا، آپ نے وہ معاملے کو سمجھا، آپ نے اون بوجھ اون تکلیف جڑی او وحی دا اثر تے وزن ہوندا ہے اون دے واسطے اپنے آپ کو تیار بھی کیتا۔ سونے نبی صحیح نے دل دے اندر اللہ نے اشتیاق بھی پیدا کیتا کہ آپ دے اوتے دوبارہ وحی نازل تھی وے، لیکن اون وقت تک آپ نبی ہیں کہ آپ دے اوتے اللہ نے وحی نازل کیتی ہے تے نبی علیہ السلام کو حالی نہ پتا ہے کہ میری کیا ذمہ داری ہے، میں کیا کام کرنے۔ یہاں تک کہ نبی علیہ السلام اون فترہ وحی دی وجہ تو پریشان تھی گئے تے آپ حدیث اندر گال آندی ہے کہ گویا نبی علیہ السلام اتنا پریشان تھے کہ گویا آپ اپنے آپ کو کہیں پہاڑ تو سٹ دے سن وہ پریشانی دی وجہ تو۔ ہی پریشانی دے عالم دے اندر نبی علیہ السلام چند دن دے بعد غار ہرا دی طرف دوبارہ آپ نے سفر کیتا تے آپ پریشان ہیں، آپ اداس ہیں، آپ وحی دی تانگ دے اندر ہیں۔ این دے نال نبی علیہ السلام حالی کچھ نہ کچھ شک و شبہ دے اندر بھی ہیں کہ پتہ نہیں میرے اوتے یہ جڑی وحی نازل تھی ہے یہ کوئی درست معاملہ بھی ہے کہ کہنا ہے۔ آپ ہی پریشانی دے اندر ہیں تے حدیث مبارکہ دے الفاظ ہیں نبی علیہ السلام نے جڑے ان جبل نور دے اتے قدم رکھا، کچھ آپ نے سفر غار دے طرف طے کیتا تے آپ نے آواز سنی، آپ نے سجے کھبے ڈٹھا لیکن آپ کو نظر نہ آیا، والا آپ نے آسمان دی طرف ڈٹھا تے آپ نے دیکھا کہ حضرت جبرائیل علیہ السلام آسمان تے زمین دے مابین ہے کرسی دے اتے براجمان ہیں۔ نبی علیہ السلام فرمیندن کہ انہاں دا روب، انہاں دا دبدبہ میرے پورے جسم دے اتے طاری تھی گیا۔ انہاں میں کو مخاطب کر کے اے آکھا کہ اے محمد تساں اللہ دے سچے نبی ہے دے، یعنی انہوں نے نبی علیہ السلام کو حوصلہ دیتا۔ ای واقعے تو بعد نبی علیہ السلام ہوں کیفیت دے اندر جڑی پہلی وحی تو بعد کیفیت ہے کہ آپ ڈر گئے، پریشان تھی گئے، آپ دوبارہ ہوں کیفیت دے اندر دوبارہ اپنے گھر تشریف گھنا ہے تے آپ نے فوراً آن کے اوہ آکھا زمیلونی کہ میں کو چادر دے دیو، میں کو کمبل اڑا دیو۔ ان دے بعد دوبارہ وحی نازل تھی، یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطاہر۔ اللہ تعالیٰ نے آپ دے اتے گویا رسالت دا آغاز کیتا کہ اے محمد، اے نبی، تساں اٹھو، کمر کسو تے لوگاں کو اللہ دے دین دی طرف چھڈو، لوگاں کو ڈراؤ آخرت دے عذاب تو، لوگاں کو شرک تو ڈراؤ، لوگاں کو معاشرتی برائیاں تو ڈراؤ تے ان دے نال نال خود بھی کیا کرو،
اپنے لباس کو بھی پاک رکھو، اپنی روح کو بھی پاک رکھو، کیونکہ ایک نبی دی یہ شان ہے کہ او معاشرے دے اندر اعلیٰ کردار کو پیش کریں دے ہی سانگو نبی علیہ الصلوۃ والسلام کو اللہ تبارک و تعالی نے پاکی صافی جنوں تے پہلے بھی نبی کریم کاربند ہن او کو مزید پختہ کرن دا، اون دے نال مزید جڑن دا، او کو مزید اختیار کرن دا اللہ نے حکم دیتا۔ این وحی دے نزول دے بعد نبی علیہ الصلوۃ والسلام نے چپ چپاتی دعوت دین دیون دا سلسلہ شروع کیتا کہ جڑے چند لوگ نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے فوراً ایمان گھن کے آئے، ان دے اندر پہلا نمبر آپ دی زوجہ محترمہ، آپ دی اہلیہ محترمہ، ساری ماں ام المؤمنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا ہے کہ وہ نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے فوراً ایمان گھن آیا۔ انہاں کو کوئی دلیل دی ضرورت نہ ہے، انہاں کو کہیں معجزے دی ضرورت نہ ہے، انہاں کو کہیں چیز دے اوتے قائل تھیون واسطے وقت دی ضرورت نہ ہے کہ وہ نبی علیہ الصلوۃ والسلام دے نال زندگی گزریندیاں پیاں ہن۔ آپ انہاں دے سرتاج ہن، انہاں دے بطن تو نبی علیہ الصلوۃ والسلام دی اولاد ہے، وہ آپ کو جان دیاں ہن تے جویں پہلی وحی نازل تھی تے انہاں نے اللہ دے رسول کو حوصلہ بھی دیتا، جو میں تو کو سارا بیان کیتے تے آپ اپنے چچا زاد بھائی ورقہ بن نوفل کول بھی نبی علیہ الصلوۃ والسلام کو گھن کے گیاں۔ ان دے بعد نبی علیہ الصلوۃ والسلام دے آزاد کردہ غلام زید ابن حارثہ او نبی کریم دے اوتے ایمان گھن کے آئے۔ اے زید ابن حارثہ دراصل حکیم ابن حزام دے غلام ہن، انہوں نے اپنی پھوپھی جان ام المؤمنین سیدہ خدیجہ کو یہ غلام تحفے کے طور تے لے دیتا کہ نبی علیہ الصلوۃ والسلام دے نال جڑے انہاں دا نکاح تھیا تے انہوں نے زید ابن حارثہ کو نبی علیہ الصلوۃ والسلام دے سپرد کر دیتا۔ اتنا احباب گرامی ایک گال یہ بھی سمجھ گنو کہ زید ابن حارثہ قید تھی کہ مکہ دے اندر آئے ہن وکدے وکاندے، یہاں تک کہ نبی علیہ الصلوۃ والسلام دے گھروں پہنچے تے انہاں دے والد تے چچا انہاں کو تلاش کریں دے ہوئے مکہ دے اندر آئے تے انہاں کو آکھا کہ تساں سارے نال دوبارہ سارے علاقے چلے ونو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے زید ابن حارثہ کو اختیار دیتا کہ اے زید تساں چاہو تو میرے کول رہو اور اگر چاہو تو تساں اپنے گھر چلے ونو، میری طرفوں تساں آزاد ہے۔ لیکن زید ابن حارثہ نے نبی علیہ الصلوۃ والسلام دی صحبت دے اندر رہون کو پسند کیتا۔ جڑے نبی علیہ الصلوۃ والسلام نے ایک گال ڈٹھی، آپ خوش تھے تے باہر تشریف گھن کے آئے تے آپ نے باہر آ کے لوگوں نے اندر اعلان کیتا کہ زید ابن حارثہ اج تو بعد میرے پتر دی جاتے ہیں جی کو منہ بولا پتر آدھن۔ این وجہ تو زید ابن حارثہ کو زید ابن محمد لوگوں نے سجن شروع کر دیتا، لیکن اللہ تبارک و تعالی نے سورۃ الاحزاب دے اندر یعنی مدینہ دے اندر اللہ تبارک و تعالی نے حکم نازل کیتا کہ جیڑے تساں منہ بولے بیٹیاں دا اصول ہے کہ جنہاں کو تساں اپنا حقیقی بیٹا سمجھ گندے وے او تہاڈے حقیقی پتر نہیں بلکہ او تہاڈے متبنہ ہیں، منہ بولے پتر ہیں تے تساں انہاں دے نال اپنی ولدیت نہ لاؤ۔ ادعوہم لآبائہم هو اقسط عند اللہ، تساں انہاں کو انہاں دی حقیقی ولدیت دے نال پکارو، اے اللہ دے نزدیک زیادہ انصاف تے عدل دی گال ہے۔ جڑے آیت نازل تھی نبی علیہ الصلوۃ والسلام نے حکم دیتا کہ انہاں کو زید ابن حارثہ آکھا ونے، زید ابن محمد نہ آکھا ونے۔ احباب گرامی سارے معاشرے دے اندر ایسے لوگ ہیں جڑے کہیں بال کو گود گن دین تے او بال دی ولدیت دا بھی علم ہوندے تے او ان دی ولدیت دے خانے دے اندر اپنا نام لکھوا گن۔ اسلام یہ چیز دی حوصلہ افزائی نہیں کریندا۔ حق یہ ہے، عدل یہ ہے کہ کوئی ایسا بال جے کو تساں گود گنو تساں ان دی ولدیت دے خانے دے اندر ان دے حقیقی والد دا نام لکھو۔ ہاں البتہ کوئی ایسا بال ہے کہ جن دی ولدیت دا تا کوئی علم نہیں، پتہ نہیں، اللہ تعالیٰ فرمیندیں فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ والو دین دے اندر تواڈے بھرا ہیں۔ اج کیونکہ معاملات ہیں شناختی کارڈ دے، تعلیم دے، دیگر جن دے اندر بال دی ولدیت دا لکھن ضروری ہوندے، اچھا ایسا بال جن دی ولدیت دا علم نہیں، پتہ نہیں، اون بال دی ولدیت دے خانے دے اندر او جڑا اوندا والد ہے جڑا او کو پلیندا پہ گود گدی کھڑے او اپنا نام لکھ سکدے تاکہ او بال دنیا دے اندر جڑے دنیاوی معاملات ہیں ان دے اندر وہ پریشانی تو بچے۔ تریجے جڑے احباب گرامی نبی اسلام دے اوتے ایمان گھن کے آئے او آپ دے چچا زاد بھائی، آپ دے کزن حضرت علی المرتضیٰ ہیں کہ جڑے نبی علیہ الصلوۃ والسلام دے گھر ہی راندے ہیں تے آپ علیہ الصلوۃ والسلام انہاں دی کفالت کریندے ہیں۔ ان دی وجہ یہ ہے کہ انہاں دے جڑے والد ہیں جناب ابو طالب وہ عیال دار ہیں، انہاں دا خاندان وڈا ہے لیکن انہاں دی آمدن اتنی زیادہ نہ ہے۔ اے نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے فوراً ایمان گھن کے آئے کیونکہ آپ دے گھر ہیں، ایویں آپ دے جڑے دوست ہیں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جڑے نبی کریم علیہ الصلوۃ والسلام تو فقط 2 سال چھوٹے ہیں تے آپ دے ساتھی ہیں، آپ دے دوست ہیں، او فوراً نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے ایمان گھن کے آئے کیونکہ نبی علیہ الصلوۃ والسلام نال انہاں دی ساری زندگی گزری ہے، وہ جانتے ہیں کہ یہ جڑا شخص ہے یہ امانت دار ہے، یہ سچا شخص ہے، یہ کہیں معاملے دے اندر جھوٹ نہیں بول سکتا۔ یہ احباب گرامی فوراً نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے ایمان گھن کے آون والے ہیں۔ ایویں سیدنا ابو بکر صدیق دے ایک مقام تے مرتبہ ہے مکہ دے اندر،
انہاں دی کوششاں دے نال بڑے لوگاں نے اسلام قبول کیتا، یعنی سیدنا عثمان ابن عفان نے، سعد ابن ابی وقاص نے، عبد الرحمن ابن عوف نے، طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہم وغیرہ، یہ سارے فوراً اسلام قبول کریں دے گئے سیدنا ابوبکر صدیق دی دعوت دے اوتے۔ تے اے جڑے احباب گرامی فوراً نبی کریم دے اوتے ایمان گھن کے آون والے لوگ ہن، اے جڑا غیر اعلانیہ دعوت دا یعنی چپ چپاتے دعوت دا دورانیہ ہے، یہ تقریباً 3 سال دے اوتے محیط ہے۔ انہاں 3 سالاں دے اندر تقریباً کم و بیش 40 افراد نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے ایمان گھن کے آئے۔ انہاں کو السابقون آکھا میں دے جڑے ایمان کو قبول کرن دے اندر سبقت گھن گئے۔ اتنا بابے گرامی اساں این کس کو ختم کریں دے سے، این درس کو ختم کریں دے سے کہ جن اندر اساں ایک تے وہی کو سمجھے سے، دوجا اساں نبی علیہ الصلوۃ والسلام دی مکی زندگی دا جڑا ایک دور ہے، جڑا چپ چپاتا دعوت دا دور ہے، اساں او کو سمجھے سے۔ اگلی کس دے اندر اساں جڑی اعلانیہ دعوت ہے تے جڑا آپ نے دیگر قبائل کو ان کے دعوت دیتی ہے، ان دے اوتے گفتگو کرے سو۔